قربان جاواں جناب سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی سخاوت تو کتنے بڑے سخی تسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے تمام صحابہ کرام دی سیرت پڑھو. واحد جناب سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نے جنہاں دے نام دے نال ہی غنی دا لقب جڑ گیا. غنی یعنی سخاوت کرن والا, غنی یعنی جن اللہ دے رستے اندر مال لٹان والا, غنی یعنی دل دا بھی غنی مال دے حوالے نال بھی غنی. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انتہائی قابل احترام معزز سامعین کرام, دوستو, بزرگوں اور بھائیوں, پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ پاک دی توفیق نال سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی سیرت دے حوالے نال چند گزارشات تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہوئی, جس دے اندر جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا ایمان لے کے آنا اور پھر اس ایمان تے استقامت اختیار کرنا اور اس استقامت دی وجہ تو تکلیفاں اور دکھاں دا برداشت کرنا, صبر کرنا, پھر اللہ رب العالمین دا جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ لو اس صبر دا بدلہ اور صلہ اور اجر عطا کرنا. اس حوالے نال گفتگو ہوئی اور جو ساڑی آخری بات سی جمعہ دے اندر وہ اے سی کہ جناب سیدنا حضرت عثمان رضی اللہ عنہ دی پہلی خوبی ہے اسلام تے استقامت اور دوسری خوبی ہے حیا. حیا جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی ایسی خوبی ہے کہ نبی علیہ السلام نے اپنے مختلف صحابہ کرام دی ایک ایک خوبی نو واضح اور نمایاں بیان کیتا. جس طرح کہ نبی علیہ السلام نے فرمایا کہ میری امت دا سب تو زیادہ صدیق, سچائی, سچ بولن والا او جناب سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ. اور آپ نے فرمایا کہ اللہ دے معاملے دے اندر اور اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے معاملے دے اندر سب تو زیادہ سختی کرن والے یعنی ڈٹ جان والے او جناب سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دی یہ خوبی سی. جمیں کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی خوبی نبی علیہ السلام نے بیان فرمائی کہ علی دی خوبی یہ وے کہ او بہادر نے, شجاع نے. نبی علیہ السلام نے حضرت
ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ دی خوبی بیان کی تھی کہ وہ خوبصورت قرآن دی تلاوت کرنے والے تھے. آپ نے جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے بارے فرمایا کہ جس نے اونج قرآن سیکھنا ہوئے جویں قرآن آسمان تو نازل ہویا تو عبداللہ ابن مسعود کو سیکھے. یعنی مختلف خوبیاں سن. یہ مطلب ایک نہیں کہ یہی خوبیاں سن دیگر خوبیاں نہیں سن، نہیں بلکہ یہ خوبیاں سب تو زیادہ سن. تو جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی خوبی نبی علیہ السلام نے جو بیان فرمائی وہ حیا بیان فرمائی. آپ نے فرمایا میری امت دے اندر سب تو زیادہ حیا دے معاملے دے اندر جس دا پہلا نمبر ہے اس دا نام عثمان ہے رضی اللہ تعالیٰ عنہ. حیا دے معاملے دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا کوئی مقابلہ نہیں. تسی اس روایت تو بخوبی واقف ہو کہ نبی علیہ السلام نے فرمایا الا استحیی کہ میں ایسے بندے تو من رجل ایسے انسان تو میں حیا نہ کراں جس انسان تو تستحیو منہ الملائکہ جس انسان تو آسمان دے فرشتے بھی حیا کر دے. لیکن ایک اور روایت جو تساں احباب کے سامنے میں پیش کرنا چاہنا اور پھر معاشرے دیاں بھی ایک دو اور باتاں تواڈے سامنے واضح کرنا چاہنا. اس حدیث تے ذرا غور کرو. یہ حدیث صحیح مسلم دے اندر موجود ہے. اماں جان سیدہ اماں عائشہ رضی اللہ تعالی عنہ فرمادیاں نے کہ نبی علیہ السلام ٹیک لگا کے بیٹھے ہوئے سن. نبی علیہ السلام دے بعد صحابہ آئے جناب حضرت ابوبکر حضرت عمر. نبی علیہ السلام اسی طرح ٹیک بھی لگائے رکھے اور پنڈلی تو کپڑا ہٹیا سی. نبی علیہ السلام نے وہ کپڑا بھی اپنا اسی طرح رہن دیتا. لیکن جو ہی سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے آپ نے اجازت نہیں دی تھی. آپ نے فرمایا روکو روکو تو روکیا گیا. اماں جان فرمانیاں نبی پاک نے ٹیک بھی چھوڑ دی تھی تو پنڈلی دے اوپر کپڑا بھی گیا. تو ماں جی فرمانیاں نے میں پوچھا اللہ دے نبی تو سائن کیوں کیتا ہے؟ نبی علیہ السلام نے اس موقع تے بڑی تاریخی بات ارشاد فرمائی. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عائشہ ان عثمان رجل حیی. عثمان ایسا حیا والا انسان ہے. عثمان دے اندر اتنی حیا ہے اتنی شرم ہے کہ وہ انی خشیت ان اذنت له تلک الحال. مینوں ڈر سی کہ اگر ایسے حال چی میں عثمان نو اجازت دے دیتی جس حال میں بیٹھا ہویا عثمان نو میں اپنے گھر آن دی اجازت اپنے قریب اپنے کول آن دی ایسے حال اجازت دے دیندا میں اپنا کپڑا پنڈلی تے اوپر نہ کردا اور ٹیک نہ چھوڑ کے بیٹھدا. اس حالت جس حالت ابو بکر آئے میں بیٹھا رہا عمر آئے میں بیٹھا رہا اس حالت اگر میں عثمان نو بلا لیندا. عثمان اتنی حیا ہے اللہ یبلغ الی فی حاجتہ. عثمان جیڑی گل میرے نال کرن آیا سی حیا دی وجہ تو عثمان نے بول ہی نہیں سی سکنا. گل ہی نہیں سی ہونی عثمان کو. عثمان نے شرم دی وجہ تو میرے نال گل ہی نہیں سی کر سکنی. اس عثمان دی حیا دی وجہ تو میں اپنی ٹیک بھی چھوڑی ہے اور اپنا کپڑا بھی پنڈلی دے اوپر کیتا ہے تاکہ عثمان میرے نال گل تے کر سکے بول تے سکے. عثمان نے اس حالت وچ میرے نال بول ہی نہیں سی سکنا. ہن میں تواڈے سامنے اوے ساتھ ہن میں تواڈے سامنے اس بات کو واضح کرنا چاہنا کہ کتنی حیا. تسی اپنے معاشرے دیکھو کیا اے حیا ہے ساڈے معاشرے. ساڈا معاشرے دے اندر تو بے حیائی عام ہو چکی بہت زیادہ عام ہو چکی. لباس دے معاملے دے اندر تسی غور کرو ساڈیاں اولاداں دا لباس کیسا ہو چکا ہے. اسی دیہاتی لوگ ہاں اے دھوتی وغیرہ بن لینے ہاں بزرگاں دی وراثت بننی چاہیے دے کوئی حرج نہیں. لیکن یقین منو دھوتی وغیرہ بن کے پورا سطر ہی ننگا ہویا پھر دو اپنے گھر پھر رہا ہے جانوراں پھر رہا ہے مطلب اپنے خواتین دے سامنے پھر رہا ہے. انہوں کہو یار ادھاں دے کپڑے کیوں پائے نہیں بھئی میں پٹھے پونے سن جی. پٹھے پونے ہون تے بے حیائی والے کپڑے پائی دینے بھئی. پٹھے جو پانے ہون یا کوئی گھر دا کام شام کرنا ہوئے تے ایسے کپڑے پائی دینے جس دے نال بندے دا سطر ننگا ہو جائے. اس طرح دے کپڑے پائی دینے کہ بندے دا جسم نظر آندہ رہے اور جسم دے اعضاء نظر آندے رہے. اور خاص کر کے یہ جڑا عام طور تے اے نائٹ ڈریس دے نام دے ہوتے اساں رات والا لباس جی بھئی دن والے کپڑے ہور ہوندے نے تے رات والے کپڑے ہور ہوندے نے.
کوئی مسئلہ نہیں، تسی اپنی استری بچانی ہے یا ایسا کوئی معاملہ بچانا ہے تو کوئی حرج نہیں، لیکن کپڑے تے ایسے پہنو کہ او دے جسم دے اعضاء نظر نہ ہو۔ یہ ٹروزر شرٹاں جڑیاں آ گئیاں تنگ تو تنگ، پھر وہ مشہوریاں دیندے نے، مشہوریاں ویڈیوز آندیاں نے فیس بک تے یوٹیوب تے مختلف ایپس دے ذریعے، اے لباس پاؤ، ویکھو کڈے کمفرٹ نظر آ رہے ہو، پورے جسم دا ایک ایک عضو نظر آ رہے ہیں، جنیاں باواں جنیاں لتاں جنہ جسم جو ہے اس طرح نظر آ رہا ہے، اور اسی بھی خوشی دے نال وہ لباس خریدتے ہیں۔ یقین منو بندہ باہر پھردا ہوئے سن شرم آندی ہے، حیا آندی ہے، بھئی یہ کس طرح لگا پھردا ہے، اوہی منڈا اپنیاں بھیناں وچ، اوہی منڈا اپنے والدہ دے سامنے، اوہی بچہ اپنیاں کزناں دے سامنے، اپنے رشتہ داراں دے سامنے اوہی ٹروزر شرٹ پہن کے پھر رہا ہے، نہ والد نے انہوں سختی نال روکیا، نہ او دے اندر اتنی کوئی غیرت ہے، نہ شرم ہے، نہ حیا ہے کہ یار میریاں بہناں نے، میری والدہ ہے، میریاں بھابیاں نے، میرے رشتہ دار نے، یہ عورتاں دے سامنے میں کیویں پھر رہا ہوں، میں اپنے والد دے سامنے کس طرح پھر رہا ہوں، وہ حیا ہی ختم ہو چکی ہے۔ میں پھر گزارش کرانگا حیا لے کے آؤ۔ یہ جتنے تسی دیکھو 2-4 دن پہلے جھنگ دے اندر ایک نوجوان لڑکی قتل ہوئی، بھئی وہ قتل کیوں ہوئی ہے؟ مختلف ہوئیاں خبراں، لیکن حقیقی خبر کیا ہے؟ حقیقی خبر اے تے ٹھیک ہے، قتل کس طرح ہوئی کیوں ہوئی اے باتیاں باتاں نے، لیکن اے بات تے ٹھیک ہے نا کہ اپنے دوست دے نال رول نمبر سلپ لین واسطے گئی ہے، اپنے دوست دے نال رول نمبر سلپ لین واسطے گئی، ہن جیڑی سلپ لین واسطے اپنے دوست نال جا رہی ہے اس تو تسی کی حیا دی توقع کرو گے، تسی کی اس دی عزت دی حفاظت دی یا عصمت دی کی توقع کرو گے، یا میں کی توقع کرانگا، یا معاشرہ اس دی حیا دی کیا توقع رکھے گا؟ اے 2 دن پہلے سڑے لئیہ دے اندر ایک بیٹے نے اپنے باپ نو قتل کر دیتا، اور قتل کرنے تو بعد اس بدبخت بیٹے نے جنازہ خود پڑھایا، جنازہ بھی خود پڑھایا، قتل کرنے تو بعد میت لاش ہے پانی ایک بہا دیتی، وہ پتہ نہیں کتھوں جا کے ملی، وہ جدو مل گئی وہ بیٹا جنازہ پڑھا رہا ہے، حیا ختم ہو چکی، کیوں ختم ہو چکی ہے؟ اساں اپنی اولاد دے لباس تے، اپنی اولاد دے کردار تے، اپنی اولاد دے اخلاق تے، اپنی اولاد دے چلنے پھرنے تے کوئی فکر نہیں کی تھی، کوئی توجہ نہیں کی تھی۔ محترم سامعین کرام، آج دے اس دور دے اندر سب تو زیادہ جس چیز کی ضرورت ہے نا، اس چیز کا نام حیا ہے۔ کتنی بڑی حیا جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے اندر، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ خود بیان کر دینے، فرماندے نے فواللہ ما زنیتو فی جاہلیت ولا اسلام۔ لوگو جوانی یہ نہ دلی آئی سی، جوانی یہ نہ دلی آئی سی، فرمان لگے فواللہ میں نو اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں، میں نو اللہ دی قسم ہے ما زنیتو فی جاہلیت، اسلام قبول کرنے تو پہلے دور جاہلیت اندر 34 سال دی عمر دا عرصہ گزاریا، ولا فی اسلام تے اسلام قبول کرنے تو بعد 50 سال دا عرصہ گزاریا، 84 سال دے قریب عمر جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی فرماندے نے میں قسم اٹھا کے کہہ رہے ہوں 34 سال میرے اسلام تو پہلے والے یعنی جاہلیت دے دور دے، جہالت دے دور دے، تے 50 سال میری زندگی اسلام والی، نہ اسلام تو پہلے جہالت دے دور دے اندر تے نہ اسلام قبول کرنے تو پہلے میں قسم اٹھا کے کہہ رہے ہیں اللہ پاک دی میں اپنی پوری زندگی دے اندر کبھی ایک مرتبہ بھی کسی عورت دے نال زنا نہیں کیتا، ایک مرتبہ بھی کسی عورت نو ہاتھ بھی نہیں لگایا، غیر محرم عورت نو ہاتھ بھی نہیں لگایا پوری زندگی دے اندر 84 سال دے عرصے دے اندر۔ تے اتنی بے حیائی ہے، یقین منو نمک حرامی ہے، پھپھو دی بیٹی نہیں محفوظ، خالہ دی بیٹی نہیں محفوظ، چاچو دی بیٹی نہیں محفوظ، گندگی پھیل چکی ہے، بے حیائی عام ہو چکی ہے اپنے معاشرے دے اندر، اپنی اولاد تے تسی اور خاص کرے جڑے گرمیاں دے دن آئے نے لے وئی چھٹے پھر دے جے 3 مہینے چھٹیاں نے گرمیاں دیاں تے ماموں دے گھر، یہ بالغ بھی ہو چکا ہے، سوئمنگ پولاں تے نہان جاندے پے نے، لباس ادھے ادھے کچھے پائے ہوئے نے، کچھے
بھئی کوئی حیا ختم نہیں، تو انہوں کس روکے نہان تو نہاؤ جا کے، کوئی مسئلہ نہیں، خوشی کرو، انجوائے کرو، تو انہوں کینے روکے، لیکن ایدہ مطلب یہ نہیں کہ بے حیائی، یقین منو والد اپنے بچیاں نال نہاندہ پھردہ ہوندہ کچھے پائی پھردہ، کوئی سمجھان والا نہیں، کوئی کسی قسم دی اس طرح دی بات انہوں دسن والا نہیں، بھئی حیا اسلام دی سنیان اور پہچان ہے۔ میں کئی مرتبہ حدیث سنا چکا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر اسلام، ہر دین، جتنے بھی اللہ نے آسمان تو دین نازل کیتے، ہر دین دی کوئی نہ کوئی وصف اور خوبی پہچان والی سی، یعنی تعارف سی ہودا ساڑھا جڑا دین اسلام ہے نا، ایدہ سب تو وڈا تعارف تے پہچان تے عظیم خوبی ہے نا، وہ حیا ہے، حیا ہے۔ اسے وجہ تو وہ ایک پرا اپنے دوسرے پرا نو حیا دی تلقین کر رہا سی، نبی پاک نے فرمایا داہو انہوں چھڑ دے، جے دل وچ ایمان ہے تے پھر حیا دا کہن دی ضرورت نہیں، جے دل وچ ایمان نہیں تے پھر حیا آ ہی نہیں سکتا۔ کیا مطلب؟ جس بندے دے دل وچ ایمان ہوئے گا وہ بے حیائی دے قریب نہیں جائے گا، جیڑا بندہ بے حیائی بھی کر رہا ہے تے مومن بھی ہے، سمجھو اے دے ایمان وچ فالٹ آ چکا ہے، اے دے ایمان وچ کمزوری آ چکی ہے۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا کیسا حیا ہے، فرمان لگے، اگلی گل سنو، خود بیان کر دینے، جس دن تو میں نبی پاک دے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کی تھی نا، جس ہاتھ نال میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ رکھ کے بیعت کی تھی، اس ہاتھ نو بیعت کرنے والے دن تو لے کے یعنی 50 سال دی پوری زندگی دے اندر اس ہاتھ نال میں کدی اپنی شرمگاہ نو بھی ہاتھ نہیں لگایا۔ یہ حیا ہے جو کہ ساڑھے معاشرے نظر نہیں آندا۔ تو لمبی چوڑی گفتگو دی بجائے میں توہاڈے تک پیغام پہنچاواں گا، اج تو ہی بعد اپنے بچیاں دے لباس تے ذرا غور کرو۔ خواتین تشریف فرما، اے چھوٹیاں بچیاں، ہلے بچی ہے، انہوں نکراں پائی پھر دے، پتہ نہیں کی کچھ پائی پھر دے، ہون تے بلکہ تسی برینڈڈ کپڑے لین واسطے جاؤ، او آندے نے جی اے دے نال آؤندہ ہی پجامہ ہے، اے دے نال ہندہ ہی پجامہ ہے، بس جی اے تے انجی اے ہون فیشن آگے نوا، بھی جان چھڑاؤ ایسے فیشن تو، اپنی بیٹی دی فکر کرو، اپنے بیٹے دی فکر کرو، اور سب تو پہلے انہاں دے لباس ٹھیک کرو، تے انہاں نو حیا سکھاؤ، انہاں نے شرم سکھاؤ، تاکہ توڑا معاشرہ بہترین ہوئے، سونا ہوئے، سمریا ہوئے، اپنے گھراں وچ پردے والا سسٹم لے کے آؤ۔ توڑے اگر چھٹیاں گزارن واسطے پتیجے یا پانجے توڑے گھر دے اندر آئے بھی نے نا، تو توڑیاں بیٹیاں جوان نے تو کوئی مسئلہ نہیں، ان کو پتر تو بیٹھک تک محدود رہا کر، میں وینا کنے دن رہندے توڑے گھر، بیٹھک تک پابندی لاؤ، بیٹھک تک تو رہنا ہے، تو گھر داخل نہیں ہونا کیونکہ میری بیٹیاں جوان نے، لہذا انہاں دا پردہ ہے تیرے تو بیٹھا کے پتر رہا کر، روٹی بھی ملے گی، کھانا بھی ملے گا، سب کچھ ملے گا، جیڑا مہینہ رہ لیندے، 8 دن رہ لیندے، 3 دن بھی نہیں کرنے ہونے، انہیں کہنا لاؤ مامی نے سانو اینی اہمیت نہیں دیتی، اسی تائے کر گئے ہیں، چاچے کر گئے ہیں، اینی بھی اہمیت نہیں ملی، پھپھو کر گئے ہیں، سانو کار نہیں سناؤن دیں دے جی، کار نہیں سناؤن دیں دے۔ محترم سامعین اکرام، میں آج ایک روایت کے اندر پڑھ رہا تھا، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ غسل کر کے باہر آ رہے اور حضرت عثمان نے پوری زندگی، حالانکہ تسی غسل خانے جو وہ مکمل کپڑے اتار کے غسل کر سکتے ہو، لیکن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے پوری زندگی غسل کر دیں اپنے مکمل کپڑے نہیں اتارے، تہ بند کے غسل کر دیں سن، چادر پہن کے غسل کر دیں سن، اوپر بھی چادر لئی ہوئی اور نیچے بھی تہ بند چادر باندھی ہوئی، لونڈی کپڑے دین واسطے آئی، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنی نظرہ میں جھکائیاں ہوئیاں تے اس لونڈی نو کہ اپنی نظر جھکا، اپنی نظر نیچے رکھ، تو میرے اس حالت دے اندر میں نہیں ویکھ سکتی، حالانکہ لونڈی بندے نو اس حالت ویکھ سکتی سی، اس دور دے اندر لونڈی نال بغیر نکاح دے ویسے تعلقات جو بیوی نال تعلقات ہو سن، اسلام نے اجازت دیتی ہوئی سی، ہو سکتے سن، لیکن پھر بھی اپنی لونڈی تو بھی کیسی حیا ہے، کہنے لگے میرے نظرہ جھکا کیا، اپنی نظرہ نہ اٹھا، ایتھے کپڑے رکھ کے چلی جا، اوپر بھی چادر نہیں ہوئی ہے جسم تے اور نیچے بھی تہ بند بندھی ہوئی ہے، پھر بھی اتنا حیا۔ تو آج ساڑھے معاشرے نو سب تو زیادہ جس چیز دی ضرورت ہے، اپنے بچیاں دے لباس ٹروزراں شرٹاں تو جان چھڑاؤ، کھلا لباس شلوار قمیض، کتنا پیارا لباس ہے یار سب،
یہ کتنی پیاری سنجان اور پہچان ہے ساڈی. یہ لباس پہنو اپنی بچیاں نوں اچھے لباس. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس عورت دی عبادت ہی قبول نہیں, اس عورت دی نماز ہی قبول نہیں, نماز ہی قبول نہیں جس عورت نے کپڑا ایسا پہنیا ہوئے جس کپڑے دے نال او دا جسم دے اعضاء نظر آ رہے ہو. آپ نے فرمایا قرب قیامت ایک ایسا زمانہ آئے گا عورتوں نے کپڑے پہنے ہون گے لیکن کپڑے پہنے ہون دے باوجود قاسیاتن آریاتن مائلاتن ممیلات ایسیاں ہون گیاں, لباس پایا ہوئے گا لیکن پھر بھی لوگ انہوں نے نظریں جما کے رکھن گے. کیوں؟ کیونکہ لباس ہی ایسا ٹائٹ قسم دا ہوئے گا کہ سارا جسم اس چیز نظر آ رہا ہوئے گا, پتہ ہوئے گا کہ اس عورت دی باڈی کیا ہے. تو میں پھر گزارش کراں گا خواتین نو اپنی چھوٹے بچپن تو لے کے اپنی بچیاں دے, اپنی بیٹیاں دے اور خواتین دے لباس دی فکر کرنے دی ضرورت ہے. اور مرد حضرات نوں اپنے بچیاں تو لے کے بڑیاں تک لباس دی فکر کرنے دی ضرورت ہے. تسی پٹھے پانے نے, تسی گھر دا کام کرنا ہے تو پھر بھی پرانا لباس پہن لو لیکن لباس ایسا کھلا پہنو کہ تہاڈا جسم نظر نہ آوے, جسم دے اعضاء نظر نہ آوے. خصوصی طور تے ٹروزر شرٹ تو تے ویسے ہی جان چھڈاؤ, ایک کچے والے معاملات تو تے ویسے ہی جان چھڈاؤ. اور نمبر 2 تسی اپنے بچیاں دی بہت زیادہ فکر کرو. اے ٹوئلاں تے نہانا تے سوئمنگ پولاں تے نہانا, قتل ہو رہے بچے, اس طرح لٹیاں جا رہی ہیں بچیاں دیاں, اس طرح نہیں محفوظ. اے بے حیائی دا کلچر عام ہو چکا ہے, اس تو جان چھڈاؤ. کیونکہ جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظیم خوبی حیا ہے. لوگو حیا والے عثمان, نبی پاک نے فرمایا عائشہ اگر میں اپنی پنڈلی تے ایک کپڑا نہ کردا عثمان نے میرے نال بات ہی نہیں سی کر سکنی, گفتگو ہی نہیں سی کر سکنی. کیڑی شے دی وجہ تو؟ حیا دی وجہ تو. اور جناب سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی تیسری خوبی کیا ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سخیاں دے پیشوا بن گیا ہے, سخیاں دے امام بن گیا ہے. اے اللہ دا بہت بڑا احسان ہوندا ہے. اللہ پاک کسے بندے نوں دولت بھی دے وے, اللہ پاک کسے بندے نوں مال بھی دے وے تے دولت دین تو بعد, مال دین تو بعد اللہ دولت تے مال خرچ کرن دی بھی اللہ توفیق دے وے. بڑے بڑے مالدار, بڑے بڑے سخی لوگ ہوندے نے لوگوں جنہاں کولوں مال بڑا ہوندا ہے, دولت بڑی ہوندی ہے لیکن حج دا فریضہ بھی نہیں ادا کر سکدے. تسی اپنے معاشرے دے اندر, اپنے محلے دے اندر, اپنے ارد گرد نظر دوڑاؤ اور پھر چیک کرو کتنے ایسے چودھری فوت ہو گئے, کتنے ایسے نواب فوت ہو گئے, کتنے ایسے سردار فوت ہو گئے, کتنے ایسے دولت پیسے سے جاگیردار فوت ہو گئے, کتنے ایسے مال والے فوت ہو گئے جنہاں دا مال بہت زیادہ سی, جنہاں دی دولت بہت زیادہ سی. اللہ دے بندیاں تے خرچ کرنا تے دور دی بات, جڑا حج انہاں تے فرض سی وہ حج کرن دی بھی توفیق نہیں ہوئی کیونکہ مال دے نال اتنی محبت, پیسے دے نال اتنا پیار, پیسے دے نال اتنی محبت. کتنے کتنا مال سی انہاں کول, کتنی کتنی دولت سی انہاں کول, لیکن کدی خود اچھا لباس نہیں پہنیا, کدی خود اچھا کھانا بھی نہیں کھایا, پوری زندگی دے اندر اپنی رہائش واسطے کوئی اچھا مکان بھی نہیں بنا سکے. لیکن قربان جاواں جناب سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی سخاوت تو. کتنے بڑے سخی, تسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے تمام صحابہ کرام دی سیرت پڑھو. واحد جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جنہاں دے نام دے نال ہی غنی دا لقب جڑ گیا. غنی یعنی سخاوت کرن والا, غنی یعنی جن اللہ دے رستے اندر مال لٹان والا, غنی یعنی دل دا بھی غنی, مال دے حوالے نال بھی غنی. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہر معاملے دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے سخاوت کی تھی. میں اشارتاً بات دی وضاحت کرتا جاواں, یاد دہانی دے طور تے پیغام دینا جاواں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں مدینہ پاک دے اندر تشریف لے کے آئے, نبی پاک نے فرمایا من حفر رومتا فلہ الجنہ. لوگوں مسلمانوں نوں پانی دی ضرورت ہے, پانی دی قلت دی وجہ تو مسلمان پریشان نے. جو دے بدلے پانی لے کے آنا پیندا ہے, ستو دے بدلے پانی لے کے آنا پیندا ہے, پنیر دے بدلے پانی لے کے آنا پیندا ہے. ہن لوگ جو کھان یا پانی لے کے آن, اس وجہ تو بڑی پریشانی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من حفر رومتا, جڑا
جڑا بندہ میرے روماں نو خرید کے مسلماناں واسطے وقف کرے گا فلاح الجنہ اللہ پاک اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دے گا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میں مکہ پاک وچ جدوں ہجرت کی تھی جدوں میں ہجرت کر کے حبشے دے اندر گیا پھر مکے دے اندر آیا جتنے پیسے میرے کل موجود سن میں کہ یار اپنا وطن تے وسیب چھوڑ کے جا رہے ہوں اپنا علاقہ چھوڑ کے جا رہے ہوں پتہ نہیں ہوتے کیسے حالات ہون گے اے میں مال لے کے جانا وا 30 تو 35 ہزار درہم میں اپنے نال لے کے آیا سا آ کے میں اس دی تجارت کراں گا تجارت جلا برکت دے گا اپنا مکان بھی بناواں گا اپنی میری عیش بھی بناواں گا تے مزید بھی تجارت جاری رہے گی. جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے جدوں میں گل سنیے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کہ جڑا جڑا بندہ میرے روما خرید کے دے گا اللہ پاک اس بندے نو اپنی جنت کا مہمان بنائے گا. جدوں میں نبی پاک دی حدیث سنیے اللہ دے پیغمبر نے فرمایا جڑا جڑا بندہ روما دا پانی خرید کے مسلمانوں واسطے وقف کرے گا اللہ رب العالمین اس دے زندگی دے سارے گناہ معاف کر دے گا. آندے نے گھر والی سوچ ختم کاروبار والی سوچ ختم تجارت والی سوچ ختم ہر قسم دی سوچ ختم ہو گئی. میرے گھر دے اندر جتنے بھی پیسے سن راس المال یعنی جمع پونجی جتنی بھی موجود سی ساری اٹھا کے میں اس بندے کو چلا گیا. میں اے بیرے روما خریدن واسطے آیا بیرے روما خرید کے اللہ دے محبوب پیغمبر دے سامنے حاضر ہویا. اللہ دے محبوب پیغمبر تساں فرمایا سی جڑا جڑا بندہ بیرے روما خرید کے آئے گا اس بندے واسطے جنت آئے گی. اللہ دے پیغمبر مبارک ہوئے اللہ پاک نے توڑے یار عثمان نوے توفیق دیتی ہے میں بیرے روما مول خرید کے آگیا ہوں. اللہ دے محبوب پیغمبر اج تو بعد پانی سارے مسلمانوں واسطے وقف ہو چکا صرف مسلمانوں واسطے نہیں یہودی کوئی بھی اللہ دا بندہ یہ تو پانی لوے کوئی قیمت وصول نہیں کی دی جائے کوئی قیمت وصول نہیں کی دی جائے. میں سمجھنا مبارک بات تے خوش نصیب نے وہ لوگ مبارک بات ہے انہوں لوگوں جنہاں فلٹریشن پلانٹ دے انتظام کیتے ہوئے اتھے بھی لگا ہویا ساڑھے مرکز نمرہ دے زیر اہتمام اللہ پاک جزائے خیر عطا فرمائے چلان والے اور پنڈج بھی لگا ہویا ارد گرد بھی کئی جگہ تے لگے ہوئے اللہ پاک سب نو جزائے خیر عطا فرمائے. لیکن تسی فلٹریشن پلانٹ نہیں لگا سکتے تو پھر میں کہاں گا کچھ پوائنٹس ایسے بناؤ اے گرمی دے دن نے اپنی دکاناں دے باہر اپنے گھراں دے باہر ایک دا کولر رکھو کولر ٹھنڈا پانی رکھو کسی دن مٹھا کر دیا کرو. بلکہ ساڑھے بھائی چودھری عباس صاحب بیٹھے ہوئے نے انہوں نے اپنی دکان دے باہر تسی ہون بھی جاؤ نا اے روڈ تے دکان دے باہر روڈ تے اگے کر کے کولر نمایاں واضح رکھیا ہوندہ کوئی پانی پین والا پانی پیوے. ڈاکٹر افضال صاحب بن شاکر نظر نہیں آ رہے کتے بیٹھے ہونے نے میں انہوں نے گزارش کرانگا نام لے کے تسی اپنی دکان دے باہر رکھو. پچھلے سال بھی میں نے شاکر رکھیا ہوئے چاچو عباس صاحب شبیر بھائی دے والد انہوں نے بھی میں گزارش کرانگا تسی اپنی دکان دے باہر رکھو. بھائی خالد صاحب بیٹھے نے چودھری خالد سنگھیڑا صاحب انہوں نے بھی گزارش کرانگا تسی بھی اپنی دکان دے باہر رکھو. مزید بھی جو احباب ساڑھے تشریف فرمانے دور دور تو تشریف لے کے آن والے انہوں نے میں گزارش کرانگا. بلکہ سر اشرف صاحب بیٹھے نے سر اسلم صاحب دے چھوٹے بھائی انہوں نے میں آکے اپنے گھر دے باہر تو یہ کولر رکھو اور انشاءاللہ اس ہفتے دے اندر اللہ دی توفیق نال جڑے میں نام لینے اور جڑے نہیں لے سکیا میں پھر گزارش کرنا ایک کولر پے ہونگے کولر تے اچھا گلاس صاف ستھرا رکھیا جے پاویں بن کے رکھ دیو کیونکہ ساڑھے مسلمان نے چھڑ دے کوئی نہیں لیکن رکھیا جے صاف ستھرا پلاسٹک والا گلاس جڑا کسے بھی نہیں نہ لینا ہوتا وہ گلاس رکھنے آتے صاف ستھرا گلاس رکھ دیو اوتھے بن کے رکھ دیو. یا دکان دے بار میں اس لئے کہہ رہے ہیں دکان کھلی ہوندی ہے تسی اوتھے رکھو بلکہ اپنیاں چھپریاں بناؤ چھوٹیاں چھوٹیاں. اے جتنے ریڈی والے لوگ لگے پھر دے ہوندے نے یا جتنے بھی غریب مزدور لگے پھر دے ہوندے دوپہر دا قیام کرن اللہ تو اجر دے گا اللہ تو نجر دے گا. ایک عورت بدکارہ عورت ایک کتے پیاسے نو پانی پلان دے بدلے اللہ دی زندگی دے گناہ معاف کر کے جنت دا مہمان بنا دے تو کیا تسی کسی انسان نو پانی پلاؤ پیاسے نو رب تو جنت نہیں دے گا؟ انشاءاللہ ضرور دے گا. آکھو انشاءاللہ اللہ ضرور دے گا. تو فلاح انسانیت دا کام کرنا ہے لوگاں دے بھلے دا کام کرنا ہے. اے پانی والا تے کام آج تو شروع کرو نا انشاءاللہ اس ہفتے دے اندر اگلے ہفتے بلکہ تسی میں رپورٹ دے آجے باہر تو تشریف لے
کے آن والے بھی اسی اپنے اپنے گھراں دے باہر اپنی دکان دے باہر اپنے ڈیرے دے باہر کولر دا انتظام کیتا ہے پانی دا میں انشاءاللہ جمعے نام لے کے تہاڈی دعاواں کراں گا رکھو گے انشاءاللہ ضرور رکھو اللہ پاک تہاڈے مال اور جان وچ اور رزق وچ برکت عطا فرمائے اللہ تعالی دے محبوب پیغمبر نبیاں دے امام کدی کدی میٹھا پانی بھی بنا لیا جائے اللہ تو ضروری نہیں کہ روز ہی بنے تے سارا دن ہی تسی بنا کے رکھ دیو بھاویں گھنٹے بعد ختم ہو جائے اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے تے کئی بندیاں نوں میں نال اے وی کر دیاں میٹھا پانی بنا کے رکھ دین دو دو بوتلاں بھر کے لے جاندے دکاناں والے بھی نال جڑے ہمسائے دکاناں والے نا بوتلاں بھر کے لے انج نہیں کرنا بس ضرورت جتنا استعمال کرنا جتنا تانوں ضرورت ہے اتنا پانی پی لو اے نہیں کہ تہاڈے اس کردار دی وجہ تو کوئی نیکی دا کام ہی چھڈ دے تہاڈی اس حرکت دی وجہ تو کوئی نیکی دا کام ہی چھڈ ایسی حرکت نہیں کرنی بلکہ کوشش کرنی ہے کہ انشاءاللہ فلاح دا کام ہوئے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوسرا اعلان کیا کیتا لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من ابتبع مدبرا بنی فلان غفر اللہ لہو من ابتبع مربدا بنی فلان غفر اللہ لہو لوگو کیڑا بندہ ہے جڑا مسجد نبوی دے نال والا پلاٹ خرید کے دے گا جڑا فلان دی اولاد دا پلاٹ ہے بعض روایات دے اندر آندا ہے وہ یتیماں دا پلاٹ سی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول وہ یتیم معصوم بال حاضر ہوئے اللہ دے نبی جے مسجد واسطے پلاٹ ہے تے اسی پیسے نہیں لینا چاہندے اسی مال نہیں لینا چاہندے اسی درہم و دینار نہیں لینا چاہندے قربان جاواں انہاں یتیماں دے جگرے تو تسی دعا کرو اللہ پاک سانو بھی حوصلہ عطا فرمائے تے قربان جاواں نبی پاک دے کردار تو جدو یتیمہ نے آکھیا نا میں ایسا پیسے نہیں لینے نبی پاک خوش ہو کے نہیں فرمایا وہ کیا کمال بات ہے اللہ تعالیٰ جنت دے بڑا چنگا کام کیتا جی آپ نے فرمایا چھوٹے یتیم بچے نے انہاں یتیم بچوں کی پتہ کہ بڑے ہو کے کیڑیاں ضرورتاں ہوندیاں نے انہاں کی پتہ بڑے ہو کے کتنی مشکلات اے یتیم انہاں نوں ہلے نہیں پتہ جذبات آپ نے فرمایا نہیں مفت نہیں لواں گے پیسے دیاں گے اتھے ہن میں گل کر دیاں آئیے تے کر دینی چاہیے حق دی گل ہونی اسی کول خانی تے کون سی ہونا سانوں فون کر کے سدیا گیا جی ساڈے بھتیجے اساں آکھے نہ کرو آپ سدیا فون کر کے انہاں کہ جی اساں ابے دی خیرات کردے پئے ہاں کول خانی کردے پئے تسی لازمی آؤ تو نہ آندا تو بچیاں نو حوصلہ دیندا وے نہ پترو تو نہیں پتہ تہاڈیاں بڑیاں ضرورتاں نے ہلے اے ہون جڑے تواڈے سر تے ہاتھ رکھ کے آکھن دے نے 2 دیگاں دا خرچہ میں دینا 15ویں دن جدوں تہاڈی قربان پڑی نا پھر تانوں پتہ لگنا انہاں بچیاں نوں سمجھاؤ نا جی نا ساڈا دل کوئی نہیں سی سانوں انہاں نے سدیا تے اسی تاں آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیڑا خرید کے دے گا یتیم بچے حاضر ہو گئے اللہ دے نبی اسی تیار ہاں ویسے ہی دین لئی اسی پیسے نہیں لینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نہیں اے یتیم بچے نے اے معصوم بچے نے انہاں نوں نہیں پتا بڑے ہو کے انہاں دیاں کیا ضروریات ہون گیاں بڑے ہو کے اے وے یتیماں دے مال دا تحفظ اے وے مسکیناں دے مال دا تحفظ مینوں پنجے نے آپ ہی آکھیا ضد کیتی ہوندا سی یتیم ہے نا بھاویں پنجا پتیجا ضد بھی کردا نا فلانی شے لے کے دے فلانی شے تسی اگر اس دے مال دے نگران بن گئے ہو تو پھر انہاں دی حفاظت کرو اے حفاظت دی ذمہ داری ہے ضد کر گیا فلانی شے لے کے دے فلانی شے لے کے دے انج نہیں تسی محافظ ہو جب تک وہ بالغ نہیں ہوندا سمجھدار نہیں ہوندا اس دی تربیت کرو ان سمجھاؤ پتر فضول خرچی نہیں کرنی بڑا ہوئے گا تیری بڑی ضروریات ہونیاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس طرح نہیں ہوئے گا میں حدیث کے اندر پڑھے لوگوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 20 تو 25 ہزار درہم کے درمیان ایدی قیمت ادا کی تھی لوگوں اے پلاٹ خریدیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس نو مسجد نبوی دا حصہ بنا دو مسجد نبوی دا حصہ بنا دیتا گیا نبی پاک دی وفات پاک ہو گئی اللہ دے پیغمبر دی وفات پاک تو بعد جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے حضرت ابو بکر صدیق دی وفات پاک تو بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بھی مسجد نبوی دی توسیع کی تھی مسجد نبوی نو ودھایا ہے لیکن
اصل دے اندر جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد سی یعنی کھجوراں دا چھپر تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ والہ وسلم نے کھجوراں دے درختاں دے نال یعنی کھجوراں دا جڑا چھتیر وغیرہ ہوندا ہے او دے نال اللہ دے پیغمبر نے جڑیاں دیواراں بنائیاں سن کچیاں اٹاں دیاں دیواراں اسی طرح مسجد نبوی رہن دتی حضرت عمر دی شہادت تو بعد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے مسجد نبوی دی توسیع بھی کیتی تے توسیع دے نال نال قیمتی قسم دے پتھر منگوائے بہترین قسم دے پتھر منگوا کے خوبصورت ترین مسجد نبوی بنائی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ والہ وسلم نے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اس وقت دا مہنگا ترین درخت ساگوان دا درخت اللہ دے محبوب پیغمبر دے یار عثمان نے وہ درخت منگوایا اس درخت دی مسجد نبوی دی خوبصورت قسم دی چھت بنوائی لوگ گلاں کرن لگ پے لوگ باتاں کرن لگ پے عثمان مسجد نو خوبصورت بنان لگ پیا عثمان سارا کچھ مسجد تے پیسے لان لگ پیا عثمان مسجد دے بارے خرچ کرن لگ پیا اس وقت جناب عثمان نے کیا فرمایا انکم اقصرتم و انی سمعت النبی صلی اللہ علیہ والہ وسلم یقول میں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ والہ وسلم کو سنیا سی لوگوں جڑیاں تسی گلاں کر رہے ہو انہاں گلاں دا جواب میری بات نہیں بلکہ میں نبی پاک دی حدیث سنا رہے ہو تسی مینوں کہندے ہو مسجد اتنی خوبصورت کیوں بنائی ہے تسی مینوں کہندے ہو مسجد اتنی پیاری کیوں بنائی ہے تسی مینوں کہندے ہو مسجد تے اتنا خرچہ کیوں کیتا ہے پڑھنی تے نماز ہی سی اتنی پیاری تے خوبصورت مسجد کیوں بنائی ہے سنو میرے کولوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث بطور جواب تواڈیاں گلاں دا جواب حضرت عثمان کہن لگے میں نبی پاک دی حدیث سناواں گا سمعت النبی میں نبی پاک کولوں سنیا سی یقول اللہ دے پیغمبر فرما رہے سن من بنا للہ مسجدا من بنا للہ مسجدا جڑا جڑا بندہ اللہ پاک دا گھر بنائے گا اللہ پاک دی مسجد بنائے گا کس نیت دے نال کس ارادے دے نال یبتغی بہ وجہ اللہ یبتغی بہ وجہ اللہ نیت ارادہ اے ہوے میرا اللہ راضی ہو جائے نیت ارادہ اے ہوے میرا اللہ خوش ہو جائے نیت ارادہ اے ہوے کہ میرا اللہ میرے زندگی دے گناہ معاف کر دے نیت ارادہ اے ہوے میرے اللہ دا گھر بن رہا تے خوبصورت گھر ہونا چاہیے لوگوں نو وکھاؤن واسطے نہیں بلکہ اللہ دی رضا دی خاطر اللہ دا جڑا بندہ گھر بنائے گا حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بن اللہ لہو مثلہ فی الجنت اللہ پاک اس بندے دا گھر جنت وچ ویسا بنائے گا جیسا وہ اللہ دی زمین تے اللہ دا گھر بنائے گا جتنا خوبصورت جتنی دل دی چاہت تے خلوص تے فکر دے نال اللہ دی زمین تے اللہ دا گھر خوبصورت کر کے تسی بناؤ گے اللہ جنت دے اندر ویسا ہی خوبصورت تہاڈا گھر بنائے گا میں مسجد نبوی دے اندر اعلی قسم دے پتھر اس وجہ تو لگائے میں مسجد نبوی دے اندر سب تو مہنگا ترین درخت ساگوان دی چھت اس وجہ تو بنائی ہے میں اپنی حیثیت دے مطابق اللہ دا گھر خوبصورت بنا دیتا ہے اللہ پاک اپنی قوت تے طاقت دے مطابق جنت وچ میرا گھر بھی خوبصورت بنا دے اے ہے شوق اے ہے فکر ہم مسیتاں دے پیسے لائی آوندے نے غریب بھوکے مرن ڈے نے مسیتاں دے پیسے لائی آوندے نے فلانا انج ہون ڈیا فلانا کئی بندے کرنا اس صحیح بخاری دی حدیث میں تواڈے سامنے تلاوت کی فرمان لگے میں نبی پاک تو سنیا جیڑا بندہ جیویں دا گھر اللہ دی زمین تے اللہ دی رضا واسطے اللہ دا گھر بنائے گا ویسا گھر اللہ پاک جنت وچ اس واسطے بنائے گا مسجداں پیاریاں ہونی چاہیے کہ نہیں فخر نہ ہوے ایک دوسرے دی مسجد وچ ساڈی مسجد سونی ہے دے ورگی کوئی نہیں اے نہیں اللہ دی رضا دی خاطر رضا اللہ دی ہوے ایک دوسرے تے فخر ایک قیامت دی نشانی ہے لوگ ایک دوسرے دی مسجداں دی خوبصورتی تے فخر کرن گے ایک الگ بات فخر نہیں بلکہ یبتغی بہ وجہ اللہ کہ چاہت کیا ہے کہ میرا کون راضی ہو جائے اللہ تے اللہ دا گھر خوبصورت کھلا وسیع جڑا بندہ بنائے گا اللہ دے گھر لئی آسانیاں کرے گا اللہ دا گھر کتے بنائے گا جنت تسی بناؤ گے انشاءاللہ گھر اللہ دا اوے اللہ دے گھراں واسطے زمیناں وقف کر جو آج پھر کہاں گا بار بار کہاں گا روزانہ کہاں تو پھر بھی یہ بات مکمل نہیں ہوندی لوگوں اللہ دے گھراں نوں جگہ دے جو زمیناں دے جو مرلے دے جو کنالاں دے جو ایکڑ دے جو جتنی ہو سکتی اللہ دے گھراں نوں دے جو اللہ جنت تے تواڈے گھر بنائے گا جنت وچ گھر بنائے گا جانا جنت چاہندے ہو تے مساجد دی خدمت کرو مساجد نال محبت کرو
اللہ پاک تانوں اپنی جنت دا مہمان بنائے گا۔ اور تیسرا اعلان اللہ دے پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیا کیتا لوگو؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ کرام دی جماعت جیش اسرہ غزوہ تبوک یعنی تنگی والا قاحت والا غزوہ یعنی پریشانی دے حالات والا غزوہ، اس وقت دی سپر پاور قوت دنیاوی اعتبار دے نال روم دے نال مقابلہ تے جنگ 700 کلومیٹر دے قریب سفر ہے، اتنا لمبا سفر کرنا ہے، جا کے انہاں دے نال لڑائی کرنی ہے، جا کے جہاد کرنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ ضرورت مال دی مال لے کے آؤ، حدیث پاک دے اندر آمد ہے صحابہ کرام نے اپنی اپنی حیثیت استطاعت دے مطابق مال جمع کروایا۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ مال بہت تھوڑا ہے تے ضرورت زیادہ ہے۔ اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار حضرت عثمان کھڑے ہوئے، اللہ دے محبوب پیغمبر میں حاضر ہوں حکم فرماؤ میں حاضر ہوں۔ نبی پاک نے فرمایا مال دی ضرورت ہے، اللہ دے نبی 1000 دینار میں اللہ دے راستے دے اندر مال وقف کرنا۔ نبی پاک نے فرمایا پیسے تے پورے ہو گئے نے لیکن اونٹ بھی ضرورت ہے، غلہ بھی ضرورت ہے۔ اللہ دے محبوب پیغمبر میں 300 اونٹ دا اعلان کرنا، حتیٰ کہ 940 اونٹ حضرت جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے سامان دے لبے لگائے غلے دے نال تیار کیتے ہوئے اللہ دے محبوب پیغمبر دے سامنے پیش کیتے۔ اونٹاں دی قطار 340 نہیں 940 اونٹ۔ ایتھے ایک جانور کوئی اللہ دے گھر نوں دے دے تے کئی سال سناندا ہے اودوں اسی گاں دتی سی، اودوں اسی مجھ دتی سی، اودوں اسی کٹا مسجد بنن رہی سی نا، ساڈے کو کچھ نہیں اساں گاں دتی سی۔ ایک گاں دیو میں اللہ قبول کرے اچھی بات ہے، لیکن کتنا اسی فخر محسوس کرنے ہو 940 اونٹ دیتا سامان دے نال لدیا لگایا۔ آپ نے فرمایا گھوڑے بھی تے ضرورت میں، اللہ دے نبی 1000 دی گنتی پوری کرو 60 گھوڑے بھی میں دیاں گا۔ تیاری ہو گئی، حدیث پاک دے اندر آمد ہے، میں حدیث دے اندر پڑھے لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جامع ترمذی دی حدیث ہے، اس طرح اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی جھولی دے اندر حضرت عثمان دے درہم تے دینار اٹھائے ہوئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھا کے اس طرح پھر اپنی جھولی دے اندر جویں خوشی دے نال کوئی بندہ اٹھا کے پھر جھولی دے اندر پھینک دیندا ہے۔ صحیح میں جامع ترمذی دے اندر پڑھے ہے، نبی پاک نے فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم مرتين، 2 مرتبہ نبی پاک نے فرمایا عثمان اج تو بعد جویں دل لاکھی تو زندگی گزار تینو اللہ دی جنت تے جان تو کوئی شے بھی نہیں روک سکدی، تینو اللہ دی جنت تے جان تو کوئی تیرا عمل تے کوئی تیری کوئی بھی دنیا دی کوئی بھی بات تینو اللہ دی جنت تے جان تو نہیں روک سکدی۔ لیکن مسند احمد دی حدیث دے اندر میں پڑھے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما ذر ابن عفان او عفان دا پتر عثمان او عفان دا پتر عثمان ما عمل بعد اليوم اج تو بعد جویں دل لاکھی زندگی گزار اج تو بعد جویں دل لاکھی زندگی گزار تینو اللہ دی جنت تے جان تو تیرا کوئی عمل بھی نہیں روک سکدا۔ حدیث پاک دے اندر میں پڑھیا یرددھا میران، 1 مرتبہ نہیں 2 مرتبہ نہیں 3 مرتبہ نہیں بلکہ بار بار جتنی دیر اللہ دے نبی اس جگہ تے بیٹھے رہے نبی پاک یہ ہوئی فرماندے رہے او عفان دا پتر عثمان جویں دل لاکھی زندگی گزار اج انج خوش کیتی تینو جنت تے جان تو کوئی شے نہیں روک سکدی، تینو تیرا کوئی عمل بھی نقصان نہیں دے سکدا۔ اے عثمان دی سخاوت لوگو مالی سخاوت، دل دے بھی بڑے سخی سن، اللہ پاک کولوں ہی بڑے ڈرن والے سن۔ اس حوالے نال بھی میں کئی روایات تواڈے سامنے پیش کر سکدا لیکن ایک حدیث سنو میں حوالے دا ذمہ دار ہوں۔ عثمان کتنے دل دے سخی، کتنا اللہ کو ڈرن والے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا ایک دن غلام انہاں دے نال بیٹھا ہویا ہے تے غلام نے کوئی غلطی کیتی تے اودے کن تو پکڑ کے جے پیار دی وجہ تو باپ اپنے بیٹے دے کن نوں مروڑا دیندا ہے، جے محبت دی وجہ تو بڑا بھائی اپنے چھوٹے بھائی دے کن نوں مروڑا دیندا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اس غلطی دی وجہ تو اودے کن نوں مروڑا دے کے انہوں بات سمجھائی، جو ہی بات سمجھ
سمجھائی پھر ذہن کے اندر بات آئی یار کل قیامت والے دن اللہ دی عدالت بھی تو لگے گی اللہ پاک دی عدالت دے اندر جب حساب کتاب ہو رہا ہوئے گا اس کم دے مروڑے دا بھی تو حساب کتاب ہوئے گا میں اللہ دی عدالت دے اندر کس طرح جواب دے آنگا میں حدیث دے اندر پڑھے لوگوں مصنف ابن شہبہ دے اندر روایت موجود ہے طبقات ابن سعد دے اندر روایت موجود ہے جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام دے سامنے بیٹھ گئے تے کہنے لگے اے میرا کان حاضر ہے جے میں تیرے کان نو مروڑا دیتا تے میرے کان نو مروڑا تے میں معافی منگنا تے معذرت بھی کرنا غلام کہنے لگا امیر المومنین تواڈے حقوق بڑے زیادہ نے میرا تے حق بھی کوئی نہیں تسی مینوں کھانا بھی نہ دیو تے پھر بھی تواڈا اختیار ہے تسی مینوں پانی بھی نہ دیو پھر بھی تواڈا اختیار ہے تسی مینوں ویچ دیو منڈی دے اندر تو پھر بھی تواڈا اختیار ہے میرا تے حق ہی کوئی نہیں کیونکہ میں غلام ہوں تسی میرے آقا و مولا تہاڈا حق سی تساں مینوں سزا دتی ہے اے دے اندر کوئی حرج نہیں نبی پاک دے یار عثمان کہن لگے نہیں کل قیامت والے دن اللہ پاک دی عدالت لگے گی رب کریم دی عدالت دے اندر حساب کتاب ہون گے اللہ پاک نے جے اس حساب کتاب دے اندر مینوں پکڑ لیا تے میں اپنے رب نوں کیا جواب دیاں گا قصاص لے لے جویں میں تیرے کان نوں مروڑے اس طرح میرے کان نوں مروڑ کون لوگ خلیفہ وقت لوگ اے کون لوگ امیر مومنین لوگوں ایک کونے لوگوں 44 لاکھ مربع میل دا حکمران لوگوں اپنے غلام دے سامنے اپنے نظروں جھکا کے بیٹھا ہوا ہے اپنے غلام دے سامنے اپنا سر جھکا کے اپنا کان اگے کر کے بیٹھا ہوا ہے کیونکہ اللہ پاک دی عدالت یاد ہے کہنے لگے میرے کان نوں مروڑا دے کیونکہ اللہ دی عدالت دے اندر جدو حساب ہون گے میں اپنے رب نوں کیا جواب دیاں گا کہنے لگا امیر المومنین میری کیا جرت میری کیا حیثیت امیر المومنین دے کان نوں مروڑا دیواں میں تے تواڈے کان نوں ہاتھ بھی نہیں لا سکدا فرمان لگے میں تینوں بار بار کہہ رہا قصاص لے لے جے تو قصاص نہیں لے گا اج تو بعد میں اس قصاص دے بدلے دے اندر تینوں عذاب کر رہا ہوں تو میرا غلام نہیں میں تینوں آزادی دے رہا ہوں کوئی حق نہیں کوئی پیسے نہ دے کوئی دیت نہ دے میں تینوں آزاد کر رہا ہوں اج تو بعد آزادی والی زندگی گزار جتھے جاویں میں تینوں پوچھ نہیں سکدا جس جگہ تے رہے میں تینوں روک نہیں سکدا جے دے نال مردی رہے میں تینوں روک نہیں سکدا اج تو بعد میں تینوں آزاد کر رہا ہوں تاکہ کل قیامت والے دن اللہ پاک دی عدالت دے اندر جدوں رب دی عدالت لگے حساب کتاب ہو رہے ہون ایک کن دے مروڑے والے حساب وچ عثمان پکڑیا نہ جاوے اے کیڑا عثمان ہے جدے بارے اللہ دے نبی بار بار فرمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم ما ذرہ ابن عفان ما عمل بعد اليوم عثمان اج تو بعد تو جویں دی مرضی زندگی گزارے اللہ پاک تیری پکڑ نہیں کرے گا تو جویں دی مرضی زندگی گزارے کوئی چیز تینوں جنت جان تو نہیں روک سکتی تے 44 لاکھ مربع میل دا حکمران اپنے نوکر تے غلام دے سامنے اپنا کان حاضر کر کے بیٹھے اللہ دی زمین تے بدلہ لے لے رب دی عدالت دے اندر میرے کول بدلے نہیں دیتے جاندے اے سخی دل دے بھی سخی مال دے بھی سخی تو دل دے بھی سخی وڈے دل گردے دی بات ہوندی ہے اپنے تو کسے کمزور تو معذرت کر لینا اپنے تو کمزور تو معافی مانگ لینا وڈے دل گردے دی بات ہوندی ہے اینو دل دا سخی آندے نے میں جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے صحیح روایات اندر پڑھے لوگوں ہر جمعے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہر جمعے ایک غلام مول خرید کے روزانہ ہر جمعے آزاد کر دیندے سے کیوں اے نیت بنائی ہوئی سی کہ اللہ پاک کل قیامت والے دن جدوں میں آج زمین تے غلام آزاد کر رہے ہوں اللہ کہے گا میں اپنے اس غلام نو جہنم تو آزادی دے کے جنت دا مہمان بنا رہا ہوں میں تاریخ دے اندر پڑھیا 2400 بندہ 2400 غلام جناب عثمان بن عفان نے مول خرید کے اللہ دے رستے دے اندر آزاد کیتا ہر جمعے دی بنیاد تے ہر جمعے اے تو پیغام ملدا ہے ہر جمعے اللہ دے رستے تسی صدقہ کرو ہر جمعے صدقہ کرو یا عادت بناؤ ہر جمعے میں کسے اپنے ہمسائے اپنے کسے غریب دی قرضے تو جان چھڈاواں گا کسے دکان تے چل جاؤ تسی ہزاراں نہیں دے سکتے کوئی کسے دا کھاتے چ یار غریب بندہ ہے میرا ہمسایا فلانا بندہ بہت غریب ہے نہیں دے سکتا غریب تسی جمعے والے دن سویرے سویرے عادت بناؤ جمعے دے پہلے آن تو پہلے یا جمعہ ادا کرن تو بعد دکان تے چلے گئے یار فلانا میرا غریب ہمسایا کنا انہیں تیرا ادھار دینا ہے 1000 روپیہ میرا لکھ دے اے عادت بناؤ اے فکر بناؤ اے عثمان دی سخاوت ہے اور میں عثمان دا قرآن نال تعلق بیان کراں کیا عظیم بات ہے لوگو
جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ استقامت دے بھی پہاڑ تے حیا دے بھی پیشوا، حیا تے شرم والے، اور تیسری خوبی سخی عثمان، دل دے بھی سخی، مال دے بھی سخی، دولت دے حوالے نال بھی سخی، اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے قرآن تو بھی جان دین والے، اللہ دے قرآن تو بھی اپنی جان قربان کرنے والے۔ اللہ دے قرآن نال کتنا تعلق ہے، جڑی حدیث تسی اکثر علماء کو سنتے ہو، صحیح بخاری دے اندر موجود ہے، میں نے کئی باری بیان کی تھی، تسی علماء کو سنتے ہو، بچے نو یاد ہے اس حدیث تے عمل کر دے ہویا۔ قرائے کرام نے اپنے گھر چھوڑے مسجداں دے اندر بیٹھ کے بچیاں نو قرآن پڑھا رہے نے، اس حدیث تے عمل کر دے ہویا۔ کئی والدین نے اپنے بچوں نو سکول چھڑوائے، مسجد دے اندر داخل کروایا تاکہ اے بچے قرآن پڑھن۔ کئی والدین نے اپنے بچوں نو کم تو چھٹی کروائی، مسجد دے اندر بٹھایا تاکہ بچے قرآن پڑھن۔ کئی بزرگوں نے بزرگی دے اندر کوئی پریشانی نہیں، لوگاں دیاں گلاں دی کوئی پرواہ نہیں، مسجد دے اندر بیٹھ گئے۔ 70 سال دی عمر دے اندر بھی اے حدیث سن کے لوگاں حفظ کیتا اللہ دا قرآن۔ اے حدیث سن کے 60 سال دی عمر دے اندر بھی اللہ دا قرآن حفظ کیتا۔ اے حدیث سن کے نبی پاک دا صحابی حضرت حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ 80 سال دی عمر لوگوں، 80 سال دی عمر لوگوں، 30 سال دے نوجوان جناب معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دے کول اللہ دا قرآن پڑھ رہے نے، اللہ دا قرآن پڑھ رہے نے۔ کیڑی حدیث؟ خیرکم من تعلم القرآن وعلمہ، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ لوگوں اللہ دی زمین تے سب تو زیادہ بہترین لوگ، اللہ دی زمین تے اللہ دے پسندیدہ لوگ، اللہ دی زمین تے اللہ دے محبوب لوگ، اللہ دی زمین تے اللہ دے پیارے لوگ، اللہ دی زمین تے اللہ دے پسندیدہ لوگ کون ہیں؟ جڑے لوگ قرآن سکھدے نے تے قرآن سکھاندے نے، او ناظرہ سکھن والے ہون یا ناظرہ سکھان والے ہون، او حفظ کرن والے ہون یا حفظ کروان والے ہون، یا انہاں دی مدد تے امداد کرن والے ہون، او قرآن سکھن والے ہون، ترجمے دی صورت تفسیر دی صورت یا تفسیر پڑھان والے ہون۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، جڑا بندہ اللہ دی زمین تے قرآن سیکھے گا یا قرآن سکھائے گا، اللہ دی زمین تے سب تو زیادہ بہترین لوگ نے، اللہ دی زمین تے سب تو زیادہ عظیم ترین لوگ نے، اللہ دی زمین تے سب تو زیادہ پسندیدہ لوگ نے۔ اس حدیث نو امت تک پہنچان والے صحابی دا نام جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ اس نبی پاک دے پیغام نو امت تک پہنچان والے صحابی دا نام حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ حضرت عثمان صرف اس حدیث نو امت تک پہنچایا ہی نہیں بلکہ خود بھی عمل کر کے دکھایا، حدیث سنو لوگو، سکہ تابی نے جنہاں دا نام فرافصہ بن عمیر رحمت اللہ علیہ ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے شاگرد بھی نے خود بیان کر دینے، ما اخذت سورۃ یوسف الا من قرات عثمان بن عفان، الا من قرات عثمان بن عفان۔ حضرت فرافصہ بن عمیر بیان کر دینے، نبی پاک دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے قرآن دی اتنی زیادہ تلاوت کر دے سن، اللہ دا قرآن اتنا زیادہ پڑھ دے ہونے سن، اللہ دے قرآن نال اتنی محبت کر دے ہونے سن۔ میں حضرت عثمان کو پڑھیا نہیں، میں حضرت عثمان کو صرف قرآن دی سورت یوسف سن کے اللہ دے قرآن دی سورہ یوسف دا قاری بن گیا۔ میں اللہ دے قرآن دی سورہ یوسف مکمل یاد کر لئیے، حفظ کر لئیے، میرے سینے دے اندر آ چکی ہے۔ میں حضرت عثمان دی کلاس وچ بیٹھ کے پڑھیا نہیں بلکہ سفر وچ ویندا سا، حضرت عثمان سورہ یوسف دی تلاوت کردے سن، صبح دی نماز میں پڑھتا سا، حضرت عثمان سورہ یوسف دی تلاوت کردے سن، کسی اور جگہ تے ملاقات ہوندی سی، حضرت عثمان سورہ یوسف دی تلاوت کردے سن۔ حضرت عثمان دی تلاوت سن کے مینوں مکمل سورت اللہ دے قرآن دی سورہ یوسف یاد ہو گئی ہے۔ میں تہاڈے نال مخاطب بزرگو، میں تہاڈے نال بات کر رہا ہوں لوگو، ہر جمعے دے اندر سورہ سبح اسم ربک الاعلی، سورہ اعلی بھی تلاوت ہوندی ہے، سورہ غاشیہ بھی تلاوت ہوندی ہے، کئی جگہ تے سورہ قاف تلاوت ہوندی ہے، سورہ جمعہ تلاوت ہوندی ہے۔ چلو مساجد دے اندر کتنیاں سورتاں تلاوت ہوندیاں نے، مصلی تے امام کھڑے ہو کے تلاوت کردا ہے، کتنیاں ایسیاں سورتاں نے جڑیاں قرآن سن کے تساں یاد کر لئیاں نے، کتنیاں ایسیاں سورتاں نے جڑیاں نماز سن کے تساں یاد کر لئیاں
انہوں نے عثمان دی محبت کیسی ہے لوگوں، صرف آپ ہی تلاوت نہیں سن کر دے، میں صحیح حدیث کے اندر پڑھے لوگوں، حضرت عبد الرحمن بن عمرہ انصاری رضی رحمت اللہ علیہ بیان کر دینے فرماندے نے کہ ایک دن میں مسجد دے اندر آیا، مسجد نبوی دے اندر عشاء دی نماز ادا کرنے واسطے آیا، حضرت عثمان دی عادت سی عشاء تو پہلے ہی مسجد دے اندر آ کے نماز دے انتظار وچ بیٹھ جاندے سن، حضرت عثمان مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے، میں عثمان دے کول بیٹھ گیا، دور سی اندھیرا سی پہچان نہ سکے عثمان، پوچھن لگے من ہوا ایک کون بیٹھا ہوا ہے اس تھم دے نال مسجد نبوی دی دیوار دے نال ایک کون ٹیک لگا کے بیٹھا ہوا ہے؟ جناب عبد الرحمن فرمانے نے میں اپنا تعارف کروایا، میرا نام عبد الرحمن ہے، میں عمرہ انصاری دا بیٹا ہاں، میرا فلاں فلاں جگہ تے گھر ہے، آندے نے جدوں میں تعارف کروایا میرے تعارف تو بعد فوری طور تے جناب عثمان نے پہلا سوال کیا کیتا، فرمان لگے ما کا من القرآن ما کا من القرآن ما کا من القرآن، اے عمرہ دا پتر عبد الرحمن مینوں اے دس تینوں اللہ دا قرآن کتنا کو یاد ہے، تینوں اللہ دا قرآن کتنا کو آندا ہے، کتنے سپارے اللہ دے قرآن دے یاد، کتنی سورتاں اللہ دے قرآن دیاں یاد، کتنی آیتاں تینوں اللہ دے قرآن دیاں یاد۔ جناب عبد الرحمن فرماندے نے جدوں بھی کسے دے نال ملاقات ہونی جناب عثمان دا پہلا سوال ہے ہونا تینوں اللہ دا قرآن آندا ہے کہ نہیں، کسے گورنر نو گورنر بنانا تے پہلے سوال کرنا تینوں اللہ دا قرآن کتنا کو یاد ہے، کسے گورنر دے نال ملاقات ہونی تے پہلا سوال ہے کرنا قرآن کتنا کو پڑھ رہے ہو، قرآن تینوں کتنا کو یاد ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے خود بیان کر دینے کہ ایک دن میں رات دے وقت مسجد دے اندر آیا، جا کے اللہ دے گھر وچ عبادت کروں، مسجد نبوی وچ عبادت کروں، نبی دے مصلی دے قریب جا کے نمازاں پڑھا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وجہ تو مسجد نبوی نال بھی تے محبت سی، اور مسجد نبوی دی شاناں بھی بڑیاں روضۃ من ریاض الجنہ بھی مسجد نبوی دے اندر آندے نے میں مسجد دے اندر آیا تاکہ جا کے ویکھا نماز پڑھا، میرے تو پہلے جناب عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر نماز پڑھ رہے سن تے نماز دے اندر اللہ دے قرآن دی تلاوت کر رہے سن، قرآن دی تلاوت کر رہے سن۔ خود جناب عبداللہ بن عمر فرمانے نے حضرت عبد الرحمن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نے دن دے وقت دفتری معاملات ہوندے نے، دن دے وقت امور دے معاملات ہوندے نے، دن دے وقت اپنی رعایا دے معاملات ہوندے نے، دن دے وقت اللہ دی مخلوق دی خدمت ہوندی ہے، تے رات دے وقت عثمان اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں۔ کتنی دیر تلاوت کی تھی؟ خود حضرت عبداللہ بن عمر فرمانے نے حتی یصبح عثمان اللہ دے قرآن دی تلاوت نماز دی حالت دے اندر کردا رہا، ادھر صبح دی اذان دا وقت ہو گیا، مؤذن اذان دین واسطے آیا، اذان دین لگا سی، حضرت عثمان نے سلام پھیریا، ساری رات اللہ دے قرآن دی تلاوت کردے رہے، کہندے نے میں قریب ہو گیا، میں جا کے پوچھا عثمان اتنا قرآن کیوں پڑھ رہے ہو، قرآن نال اتنی محبت کیوں ہے؟ عثمان جواب دین لگے وے یار عبداللہ من قرآن نال اتنا پیار ہے، اس اللہ دیاں ساڈے تے کتنیاں مہربانیاں نے، اللہ نے مینوں ساہ دتے نے، اللہ نے مینوں صحت دتی ہے، اللہ پاک نے ایک وقت ایسا سی میرا چاچا میرے تے ظلم کردا سی، تکلیفاں دیندا سی، اج اللہ پاک نے 44 لاکھ مربع میل دا حکمران بنایا ہے، اے عزتاں اللہ نے دتیاں نے، اے شاناں اللہ نے دتیاں نے، تے میرے کول اللہ دی ایک کتاب ہے جدا نام قرآن ہے، میرا جدا نام قرآن ہے، میں اس دن نو اپنی زندگی دا دن نہیں سمجھدا جڑے دن دے اندر میں اللہ دے قرآن دی تلاوت نہ کراں، تے اس رات نو اپنی زندگی دے اندر رات شمار ہی نہیں کردا جس رات دے اندر میں اللہ دے قرآن دی تلاوت نہ کراں، میں پریشان رہنا کتے اللہ دی نعمتاں دا انکار ہی نہ ہو جائے، کتے اللہ دی نہ شکری نہ ہو جائے، رب نے اتنا کچھ دیتا ہے تے میں اللہ دا قرآن دی تلاوت نہیں کردا۔ میں تہاڈے کولوں پوچھنا بزرگو، اج جمعے دا دن سی، اج عید دا دن ہے، اج خوشی دا دن ہے، اج ساڈی چھٹی دا دن ہے، جمعے تو بعد تسی کاروبار کرو، لیکن جمعے دے وقت تک اے ساڈی عبادت دا دن سی، اے دے اندر عبادت کرنی سی۔ ایک ایک بندے کو سوال کراں گا آخر تک، مینوں جواب دیو تسی اللہ دے قرآن دیاں کتنیاں سورتاں پڑھ کے آئے ہو، مینوں جواب دیو اج دے دن دے اندر تسی اللہ دے قرآن دے کتنے سپارے تلاوت کیتے نے، مینوں جواب دیو تسی اج دے دن دے اندر اللہ دے قرآن نال کتنی محبت کیتی ہے، تے تسی روزانہ اللہ دے قرآن دی کتنی تلاوت کر دے ہو۔ جناب عثمان فرماندے نے میں اللہ دی زمین تے اس دن جینا ہی نہیں چاہتا جس دن مینوں اللہ دے قرآن دی زیارت نہ ہوے، میں چاہنا
اس دن میری زندگی دا آخری دن ہوئے، قرآن دی زیارت نہیں ہوئی تے ختم، زندگی ختم۔ زندگی ہے قرآن نال، جینا قرآن نال، مرنا قرآن نال، رات قرآن نال، دن قرآن نال۔ لیکن سانو تے فکر ہی نہیں ہے، سان تے اپنے جانوراں تو، اپنے ڈگراں تو، اپنے درد گرد معاملات تو فرصت ہی نہیں ملتی۔ ایسے بات نہیں مکمل کر لیے، لمبی بات نہیں۔ جناب حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی جس شہادت ہوئی ہے، شہادت، اس نے بھی کیا کر رہے سن؟ قرآن کریم دی تلاوت، قرآن دی تلاوت۔ اور خود فرمانے ہوتے سن لو طاہرت قلوبکم ما شبعتم من کلام ربکم، اگر ساڑھے دل پاک ہو گئے نا، پاک صاف، گناہوں تو پاک صاف، ما شبعتم من کلام ربکم، پھر کوئی بندہ اللہ دے قرآن نال رج ہی نہ سکے، سیر ہی نہ ہو سکے، او دا دل بھرے ہی نہ۔ ساڑھے دل قرآن نال کیوں بھر، قرآن دی وجہ تو دور کیوں نے بھرے کیوں پہنے؟ ادھا سی بارہ تلاوت کرنے دل بھر جاندہ، دو رکوع پڑھنے بس ہو جاندی۔ کیوں؟ ساڑھے اندر گند ہے، ساڑھے اندر کالا کے، ساڑھے اندر بغض ہے، ساڑھے اندر حسد ہے، ساڑھے اندر معصیت ہے، ساڑھے اندر رب دی نافرمانی ہے۔ اگر ساڑھے اندر دل پاک ہون تو پھر اے دل قرآن دی تلاوت نہ رج ہی نہ سکے، قرآن دی تلاوت نہ بھر ہی نہ سکے۔ میں گزارش کراں گا لوگوں، دو خوبیاں آج نویاں تواڈے سامنے، ایک حیا والی خوبی، دوسری سخاوت والی خوبی، اور تیسری قرآن دے تعلق والی خوبی میں تواڈے سامنے پیش کرنے دی کوشش کیتی ہے۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اس حوالے نال ڈھیر ساری خوبیاں نے، اگلا جمعہ بھی انشاءاللہ، اگلا جمعہ بھی انشاءاللہ میں جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی سیرت تے پڑھاواں گا۔ میری کوشش ہے ایک موضوع شروع کرانا تے پھر اس نو آخر تک پہنچاواں، آخر تک پہنچاواں۔ اگلا جمعہ انشاءاللہ بیان کراں گا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا نبی پاک دی حدیث نال کتنا تعلق، نبی پاک دی حدیث نال کتنا عمل کتنا سی قرآن تے، اے تے صرف قرآن دی تلاوت دسی ہے نا، قرآن نال پیار دسے نا، عمل کتنا سی جتھے قرآن دی آیات آئی ہے عثمان سرے خم تسلیم ہو گئے۔ حضرت عبداللہ بن عباس دے بارے میں پڑھے ہیں، وہ فرماندے نے کہ اے آیات صرف نازل ہی عثمان دے بارے ہوئی ہے۔ حضرت عبداللہ بن عمر فرمانے نے اے آیت جتنی بھی خوبیاں نے نا اس آیت دے اندر، اے صرف نازل ہی اللہ نے عثمان دی شان وچ کیتیاں نے۔ اور انشاءاللہ میں تواڈے سامنے اگلے جمعے انشاءاللہ اللہ دی توفیق نال بیان کراں گا۔ میں گزارش کراں گا تسی انشاءاللہ وقت تشریف لے کے آنے، اللہ ساڈا جمعہ ادا کرنا اور سیرت عثمان سننا، پھر اس نو اختیار کرنا اللہ قبول فرمائے، اللہ اس دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔